ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا علیہ یا رب کریم یا الہ العالمین یا رحیم کریم اللہ کل استان دا مالک اللہ کل ملکان دا مالک اللہ کل رزقان دا مالک اللہ جو کوئی حاضر کلام پڑھا گئے میرا اللہ جو خیرات مقدس کی تھی گئی ہے میرا اللہ تاجدار ختم نبوت رحمت اللہ العالمین دے وسیلہ جلیلہ نال میرا اللہ جمیع پیغمبران اعظام صحابہ کرام خلفائے راشدین شہدائے بدر و حنین شہدائے احد و خیبر شہدائے کربلا دی ارواح مبارک میں ثواب پیش کرنے میرا اللہ قبول تے مقبول فرما میرا سونا اللہ اہل بیت اعظام دے تو فعل میرا اللہ بنات نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تو فعل میرا اللہ امہات المومنین دے تو فعل میرا اللہ حضرت امام حسن حسین دلا زوال قربانی دے صدقہ میرا اللہ علی بن حسین الاسکر علی بن حسین الاکبر حضرت اون حضرت محمد حضرت قاسم حضرت عباس علمدار دی قربانی دے صدقہ میرا اللہ جملہ ثواب مرحوم تے مغفور نیاز حسین دی روح کو بخش دے میرا اللہ سارے براد درجات بلند فرما میرا اللہ ایک کثیر مجمع تیرے نیک بندے میلاد شریف دے ان مقدس مہینے جھولی پھیلائی بیٹھن میرا اللہ ہاتھ اٹھا کے میرا اللہ جھولی پھیلا کے عرض کریں میرا اللہ مرحوم استاد نیاز حسین بہت نیک فطرت آدمی ہے میرا اللہ انہاں دا سلوک انہاں دا اخلاق ایک مثالی اخلاق ہے میرا اللہ تیرے پیارے حبیب دا فرمان عالی شان خیرکم من تعلم القرآن وعلمہ میرا اللہ انہاں دے استاد دے درجے دا صدقہ انہاں کو بخش دے میرا اللہ قبر المومن روضۃ من ریاض الجنہ میرا سونا اللہ انہیں دی قبر کو جنت دا باغ بنانے پوری امت مسلمہ محمدیہ مرحومت مغفورہ کو بخش دے عالمین در ربا عالم اسلام دے کرم فرما غزہ دے مسلوم مسلمانہ دی امداد فرما میرا اللہ ملک پاکستان کو سماوی ارضی آفات کو بچا گئے میرا اللہ ایسا کمزور مسلمانوں کو سیلاب دے عذاب تو بچا پیارے حبیب دی محبت عطا فرما این سعادت بزور بازو نیست تا نہ بخشت خدائے بخشندہ میرا اللہ مرحوم دے معصوم بالا کو اپنی امانت گن میرا اللہ در یتیم نبی دی امانت دے حضرت امام حسن حسین دی امانت دے میرا اللہ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ اجمعین برحمتک یا ارحم ان للہ و